اہل بیت محمد سے آپ کو مستفید فرمائیں گے اور ان کے بعد قبلہ محترم جناب سید ریاض حسین رضوی صاحب۔ تبرکاً سورۃ الفاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ دعا منگدا مولائے کائنات سوں تمام مومنین دا ٹرایا اساں حقیراں دی نوکری اپنی بارگاہ وچ قبول تے منظور فرمائے۔ سوائے غم شبیر علیہ السلام دے دنیا دا ہور کوئی غم نہ میکوں۔ او جائیں وسن، او ویڑھے وسن، جتھے سخی شبیر دا ذکر ہوندا ہے۔ بانیان مجلس دی اے سعی و محنت، خرچ اخراجات، نذر نیاز، محمد و آل محمد علیہم السلام اپنی بارگاہ وچ قبول تے منظور فرما۔ میرا اللہ، اس پاک ذکر دا صدقہ انہاں دے رزق، جان، مال، عزت وچ برکت اور اضافہ عطا۔ اس پاک ذکر دا جتنا ثواب ہے، انہاں دے مرحومین دے نامہ اعمال وچ درج فرما۔ ساڈے 12ویں آقا حجت دوراں امام زمانہ علیہ السلام دا جلد ظہور فرما۔ صلوات سارے پڑھو سرکار دی ذات۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، پاک زہرا دے دشمن تے لعنت، پاک زہرا دے دشمن تے لعنت۔ جنہیں لوری سنانے کے لیے جبریل آتے ہیں۔ میرے واجب الاحترام بابا جی تشریف فرما نیں۔ تو بس وقت نوں مد نظر رکھدے ہوئے چار سطراں پڑھ کے تے میں قصیدہ جناب نوں سنا۔ فرمیندن، جنہیں لوری سنانے کے لیے جبریل آتے ہیں۔ کون آکھ رہیا قبلہ؟ تے کس نوں پیا آہدا ہے؟ ہر کسے دا حق ہے۔ ہن مینوں شرمندگی ہوئی ہے بھئی میرے توں وڈے نیں، انہاں آکھیا بھئی توصیف شاہ جی، مینوں تسی پڑھ لین دیو۔ تقریباً 1.5 گھنٹہ مینوں وی ہو گیا۔ اسی اپنے ٹائم توں 15 منٹ لیٹ ہوئے ہاں صرف، تے 1.5 گھنٹہ۔ تے بابا جی، بڑی معذرت، بڑی جلدی ختم۔ حق نوں رونے آں تے ایتھے آ کے جیہڑی حرکتاں اسی کرنے آں، تے تہاڈی گل ہی کوئی نہیں۔ تسی تے بس سبحان اللہ تے واہ واہ، بندہ جو مرضی پڑھی جائے، ٹھیک ہے، تہاڈے تے ریٹ ہی کوئی نہیں۔ حد ہو گئی ہے۔ قرآن دی قسم والی گل ہے، کوئی تسی فیض نہیں دے رہے، نہ کوئی پڑھن والے اسی تے نہ تسی۔ کیہڑے پاسے لے جا رہے ہو مذہب نوں؟ جی، ایہہ منبر ہے، بڑے مقدس جگہ ہے، ایتھے ادب نال آنا چاہیدا۔ اور اوہ گل کرو جیہڑی سائیاں نوں منظور ہے۔ تساں اپنی بھرتیاں شروع کر دتیاں نیں۔ ایہہ منبر ہے، تھیٹر نہیں۔ تے امام حسین دا واسطہ ہے بھئی عبادت نوں عبادت رہن دیو۔ ہن توجہ ہے، میں آکھیا جنہیں لوری سنانے کے لیے جبریل آتے ہیں۔ سید امتی دی تمیز بھل گئی ہے، امتی کروڑ پتی ہے، سید غریب ہے۔ تہاڈے میرے معصوم امام دا زمانہ ہے، اک غلام، اک منن والے نوں وزیر دی نوکری مل گئی۔ سائیں آکھیا، دشمن دے، بابا جی، ایتھے جھوٹ نہیں سجدا، جیہڑا ایتھے جھوٹ بولے اس توں وڈا لعنتی کوئی نہیں۔ نوکری مل گئی۔ سائیں فرمایا، ساڈے منن والیاں دا خیال رکھیں۔ اک مومن غریب گیا، اس توجہ نہیں کیتی۔ اوہ مال امام سرکار دی خدمت چ لے کے آیا، امام نے منہ پھیر لیا۔ اس بندے آکھیا، بھئی مولا، کوئی غلطی؟ سائیں فرمایا، میں نہیں تینوں آکھیا ساڈے منن والے دا خیال؟ توں کیتا ہی نہیں۔ تے پھر تھوڑا جیہا مہربانی کرو، امتی امتی رہوے، سید نوں سید رہن دیو۔ ہاں، سید نوں وی چاہیدا ہے اس دا عمل کردار ٹھیک ہووے۔ امیر المومنین و امام المتقین دے منن والے آں، ساڈا عمل کردار کیہڑا ہے؟ تے توجہ ہے، ہن چند منٹ میں نوکری دے لواں۔ جنہیں لوری سنانے کے لیے جبریل آتے ہیں، کون پیا آہدے، کس نوں پیا آہدے؟ نصاریٰ بنی نجران عیسائی، کل 24 ذی الحج ای، عید مباہلہ۔ میں موضوع دے مطابق چار سطراں پڑھنیاں۔ عیسائی آئے، گل شروع ہو گئی، یا رسول اللہ، عیسیٰ علیہ السلام اللہ دا بیٹا ہے؟ نبی فرمایا، اللہ دا بیٹا نہیں، اوہ وی اللہ دی مخلوق ہے۔ جیویں سابقہ انبیاء انساناں دی ہدایت واسطے آندے رہے، اللہ نے عیسیٰ نوں نبی بنا کے تہاڈی قوم دی ہدایت واسطے تہاڈی طرف بھیجیا۔ عیسائی نہیں پئے مندے، میرا اللہ نہیں مندے۔ آواز قدرت آئی، انہاں نوں آکھ دے، بسم اللہ الرحمن الرحیم، فقل تعالوا ندع أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين۔ میرا پیارا حبیب، انہاں نوں آکھ دے، أبناءنا وأبناءكم، میں محمد اپنے پتر لے آواں، تساں اپنے پتر لے آؤ۔ ونساءنا ونساءكم، میں اپنیاں عورتاں لے آواں، تساں اپنیاں عورتاں لے آؤ۔ وأنفسنا وأنفسكم، میں اپنے نفس، اپنے مرد لے آواں، تساں عیسائی اپنے مرد لے آؤ۔ کرنا کیا ہے؟ ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين، کرنی ہے جھوٹیاں تے لعنت۔ توجہ ہے؟ اک واری سارے دسو، کی کرنا ہے؟ جھوٹیاں تے لعنت۔ بس عیسائیاں نال مباہلے دا دن مقرر ہو گیا، جس دن میدان مباہلہ چ جاونا ہے۔ چند بندے وقفے وقفے توں نبی دی خدمت چ حاضر ہوئے تے آ کے آکھن لگے کہ اج جو یا رسول اللہ مباہلہ ہے عیسائیاں نال، کس کس جاونا ہے؟ ہن توجہ ہے، کس کس جاونا ہے؟ سرکار دو عالم فرما رہے ہیں، جنہیں لوری سنانے کے لیے جبریل آتے ہیں۔ آباد رہو، تہاڈی زندگیاں دراز ہون۔ اے یار، بہت مہربانی، بسم اللہ۔ جنہیں لوری سنانے کے لیے جبریل آتے ہیں، خدا کا حکم ہے کہ صرف ان بچوں نے جانا ہے۔ ہائے ہائے، بڑے سمجھدار۔ میں تہانوں سنیا وی ہے بہہ کے، پھر بندے پڑھدے رہے نیں، تہانوں وی سندا رہیا، انہاں نوں وی سندا۔ بڑے ادیب سامعین ہو، میں مطمئن ہاں سوہنا پئے سندے ہو۔ سائیں تہاڈی عبادت قبول فرماون۔ فرمیندن، جنہیں لوری سنانے کے لیے جبریل آتے ہیں، خدا کا حکم ہے کہ صرف ان بچوں نے جانا ہے۔ ایڈے کہہ دین تے یا رسول اللہ، اساں نہیں ونجنا، اساں نہیں جاونا۔ ہن توجہ، اساں نہیں جانا۔ سائیں فرمیندن، بزرگو، لے تو جاتا آپ کو بزم مباہلہ میں، مگر آیت یہ کہتی ہے فقط سچوں نے جانا۔ آؤ۔ جی، بسم اللہ۔ سوہنی توجہ ہو گئی۔ تو میں چاہاں جی، بسم اللہ۔ ہر مومن حبدار موالی کوئی نہ کوئی دعا منگدا ہے۔ تو اساں تمام عزاداراں دی دعا دی ترجمانی قصیدے دی پہلی سطر۔ اک سوہنی جی صلوات پڑھو تو میں شروع کراں۔ یا علی تیری ولا ہوں میرے انجام کے ساتھ، یا علی تیری ولا ہوں میرے انجام کے ساتھ، یا علی تیری ولا ہوں میرے انجام کے ساتھ، یا علی تیری ولا ہوں میرے انجام کے ساتھ، یا علی تیری ولا ہوں میرے انجام کے ساتھ، یا علی تیری ولا ہوں میرے انجام کے ساتھ، یا علی تیری ولا ہوں میرے انجام کے ساتھ۔ سچیاں دا منبر، دعا پئے منگدے آں۔ یا علی تیری ولا ہو میرے انجام کے ساتھ۔ قدیمی عزادار تشریف فرما او، سوال کرن والا سوال کر سکدا ہے۔ سچیاں دے منبر تے اعلان کر کے آکھے، یا علی تیری ولا ہو میرے انجام کے ساتھ۔ ایہہ دعا کیوں منگی ہے؟ وضاحت واسطے فرد ثانی پہ سنے عرض کر رہے ہاں۔ یا علی تیری ولا ہو میرے انجام کے ساتھ، یا علی تیری ولا ہو میرے انجام جزا یا علی تیری ولا، ہو میرے انجام کے ساتھ، نام محشر میں میرا آئے تیرے نام کے ساتھ۔ بہت مہربانی۔ اک بندہ آیا خدمت امیر المومنین، یا علی۔ سرکار، میں کیوں آیا؟ آہدا، یا علی، نبی فرما گئے، انت قسیم النار والجنۃ۔ یا علی، تساں جنت اور جہنم تقسیم کرنا ہے۔ سائیں فرمایا، کوئی شک ہے؟ آہدا، نہیں مولا، پک اے، تاں تے آیا۔ سائیں فرمایا، آیا کیوں ہے؟ آہدا، یا علی، مینوں جنت چاہیدی ہے۔ کی آکھیا؟ جنت۔ سرکار، میں اچھا، کس عمل دے بدلے، کس میرٹ تے؟ اس آکھیا، باقی عبادتاں اک پاسے، جس عبادت تے بڑا ناز، میں حج بہوں کیتا۔ حاجی نہیں، الحاج آہی۔ امیر کائنات لفظ سنے، سائیں فرمایا، آؤ میرے نال۔ مولا، کتھے ونجنا؟ سرکار، میں جتھے حج نہیں کردا رہیا، کعبے چ میں ونج کے اللہ دے گھر تے سوال کردا کہ اوہ تیری عبادت دی گواہی دے، میں تینوں جنت دیواں۔ اوہ بندہ ہور چوڑا ہو گیا، اس آکھیا، کعبے گواہی دینی کیوں نہیں؟ اوتھے تے حج کردا رہیا۔ ہن اگے اگے امیر کائنات، پچھے پچھے بندہ ٹردا ہے۔ کعبے چ آ کے والی ولایت فرما رہے ہن، اے اللہ دا گھر، اس بندے نوں جنت چاہیدی ہے۔ میں پچھیا، کس عمل دے بدلے؟ اس آکھیا، میں حج بہوں کیتے نے۔ اے اللہ دا گھر، ایندی عبادت دی گواہی دے، میں اس نوں جنت دیواں۔ ہن کائنات دے امیر نے، امیر المومنین، امام المتقین نے اللہ دے گھر تے سوال کیتا ہے۔ کعبے چوں جیہڑی گواہی ملی ہے، میں جناب نوں شعر پسند ہے، توجہ تہاڈی میرے پاسے ہووے۔ جیہڑے امیر کائنات آکھیا ہے، اے اللہ دا گھر، اس دی عبادت دی گواہی دے، میں اس نوں جنت دیواں۔ در و دیوار کعبہ چوں آواز آئی، یا علی، دل کو میرے اس نے دکھایا تھا بڑا، یا علی، بڑی توجہ، اس نے دکھایا تھا بڑا، اس کے اس جرم کا اللہ کی قسم میں ہوں گواہ، اس کے اس، کیہڑا؟ اللہ کی قسم میں ہوں گواہ، حج کیا اس نے تیرے بغض کے احرام کے ساتھ۔ آباد رہو، بہت مہربانی۔ بس عبادت دا اک حصہ مکمل ہو گیا۔ میں ہر مجلس وچ گزارش کردا کہ جیہڑے گھر بار چھوڑ کے اس نیت تے آئے بیٹھے ہو جو اپنے وطن تے بہہ کے بے وطناں نوں روونا، جنہاں دلاں وچ درد موجود ہے زہرا دیاں دھیاں دے اجڑن دا، جیہڑے عبادت سمجھدے ہو شبیر مظلوم دا روونا، سید ہاں، تہاڈا مہمان ہاں، بڑے ادب نال اک بند پڑھدا، اکھیں جانن تے او حسین جانے، جیہڑی 18 بھراواں دی بھین آہی تاں رل گئی۔ میں پیا آہداں گھر بہہ کے امن دے دور دے وچ بند شروع کیتے جیہڑے مکانی تے ماتمی ہو۔ گھر بہہ کے امن دے دور دے وچ کیا تے کیتا لیکھا بھین بھرا اے، بیبیاں تے ہوسی کتنا خرچہ دین اتے، میکوں لکھ دے چن زہرا اے۔ واہ واہ جی، بسم اللہ، تہاڈی زندگی ہووے۔ علی جی، بسم اللہ، پھر پڑھ۔ ہوسی کتنا خرچہ دین اتے، میکوں لکھ دے چن زہرا اے۔ واہ واہ، بھلا ہووے، زندگی ہووے۔ علی دیاں دھیاں رہن۔ ہوسی کتنا خرچہ دین اتے، میکوں لکھ دے چن زہرا۔ ہن جیہڑا مکان دیونی۔ آہدا پیا ہتھ کمب گیا جس دم، ہائے او لکھن لگا اے شاہ بھین دی پاک رضا۔ بی بی آہدی توں لکھ پیشی دربار دے وچ، جیویں بچدا اے دین بچا۔ واہ واہ۔ سوہنی عبادت ہو گئی۔ صرف ایہو کجھ آہدا جی، بسم اللہ۔ آہدا پیا ہتھ کمب گیا جس دم، ہائے او لکھن لگا اے شاہ بھین دی پاک رضا اے۔ بی بی آہدی توں لکھ پیشی دربار دے وچ، جیویں بچدا اے دین بچا اے۔ علی دیاں دھیاں تہاڈی عبادت قبول فرماون۔ صرف ایہو کجھ آہدا، علماء توں سندے ہو، ذاکرین پڑھدے ہن۔ دین دی خاطر علی دیاں دھیاں نے ہک دو ترے نہیں، 36 شہر عبور کیتے۔ جیہڑے شہر چ قافلہ ونجیا، شمر ونج کے اعلان کرویندا، اساں کوئی باغی ماریا اے، اوندے کوئی پردہ دار قیدی ہن، ایہہ کجھ پیسے گھنو، انہاں قیدیاں دا تماشا ہی دیکھو، انہاں کوں پتھر ہی مارو۔ 36 شہراں چوں ہک بستی آئی ہے، جیہڑی مسلماناں دی ناہی، عیسائیاں دی بستی۔ شمر نے آ کے اعلان کروائے، تمام عیسائی اکٹھے تھی گئے۔ اچانک گرجے دا دروازہ کھلیا ہے، پادری نمودار ہوئے نے، قوم نوں اکٹھیاں ڈٹھا نے۔ آواز دے کے آہدا، مینوں دسو آ، تساں سارے کیوں اکٹھے ہوئے ہو؟ قوم ڈیکھ کے آہدی اے، جرنیل آیا کھڑا اے، پیا آہدا اے اساں کوئی باغی ماریا ہے، اوندے کجھ پردہ دار قیدی ہن۔ مینوں علی دی عزت دی قسم ہے، توڑے پادری عیسائی آہی۔ آواز دے کے آہدا اے، یا پردہ دار نہ آکھو یا قیدی نہ آکھو۔ مرحبا، مرحبا، مرحبا۔ جیہڑے مکانی ہو، شرما کے نہیں رونا۔ جیہڑے علی دیاں دھیاں نوں مکان دی نیت تے آئے بیٹھے ہو۔ آہدے یا پردہ دار نہ آکھو یا قیدی نہ آکھو۔ قوم دے پاسے ویکھ کے آہدے، اک لحظہ اتھاں ہی رک ونجو۔ مینوں تحقیق کرن دیو، مارن والے کون ہن، مریون والے کون ہن۔ ایہہ گل کر کے پادری اگاں ودھیا اے، شمر دے نیڑے آیا۔ آواز دے کے آہدے، مینوں دسیا، مارن والے کون ہن؟ ایہہ بے غیرت آہدے، مارن والے شامی۔ پادری قوم دے پاسے ڈیکھ کے آہدے، پیا آہدے مارن والے شامی ہن۔ مینوں ہمیشہ توں پتہ ہے، شامیاں دی عادت ہے، جدیں اجاڑ دین کہ شریف دا گھر برباد کرن۔ آہدے اتھاں ہی رک ونجو، میں تحقیق کراں، مریون والے کون ہن۔ ایہہ گل کر کے پادری اگاں ودھیا ہے، بازار چ پہلا قدم رکھیا ہے، نگاہ پئی ہے جناب شبیر دے سر تے۔ تہاڈے تے میڈے امام دا دھڑ تے نال کوئی نہیں۔ کپے گل دے نال میڈا امام نیزے دی نوک تے قرآن دی تلاوت پیا کردا ہے۔ پادری انہاں قدماں تے ہٹیا ہے، کتھے ہے جتھے بے غیرت شمر کھڑا۔ آواز دے کے آہدا ہے، توں پیا آہدا ویں کوئی باغی ماریا ہے۔ دسیا، تساں کلمہ کیندا پڑھدے ہو؟ ایہہ آہدا ہے، اساں کلمہ پڑھدے ہاں محمد دا۔ پادری منہ تے پٹ کے آہدا ہے، جے محمد دا کلمہ پڑھدا ہے، توں پیا آہدا ویں کوئی باغی ماریا ہے، تینوں اسے محمد دا واسطہ ہے، مینوں سچ دسا، کیہڑے نبی دا گھر برباد کیتا ای؟ مرحبا، مرحبا، مرحبا۔ جی بسم اللہ۔ پاک سین، جی بسم اللہ۔ پاک سین تہاڈی عبادت قبول فرمائے۔ ایہہ بے غیرت نہیں بولیا، پادری اگاں ودھیا۔ عزادارو، اک ہور سر تے دید پئی۔ کافی دیر ڈیکھن توں بعد حیرت دی انگل منہ چ پا کے آہدا، شہید راہ خدا، اللہ جانے تیرے ماں تے پیو نے تیرا نام کے رکھیا۔ ہاں، میں اپنی طرفوں تیندا ناں پیا رکھینا او 14ویں دا چن۔ جیہڑے اکبر دے سر توں مخاطب ہو کے آکھے، میں اپنی طرفوں تیندا ناں پیا رکھدا او 14ویں دا چن۔ آواز دے کے آہدا، شہید راہ خدا، میں اک بددعا پیا کرینا، میرے تے ناراض نہ ہوویں۔ آکھنا ایہو چاہندا، تینڈے قتل توں پہلے تینڈی ماں ہی مر گئی ہووے، تینڈی بھین ہی مر گئی ہووے۔ پاسے نالوں میری سائیں دی عقل آئی ہے، پادری انج نہ آکھ، میں تے شمر دیاں جھنکاں۔ مرحبا، مرحبا، مرحبا۔ پاک سائیں راضی ہون۔ ہو شریف مکانی او سر ڈیہدا ہے، گلاں کردا ہے۔ سب توں آخر تے او سر تے دید پئی اے، جیندے منہ چوں تازہ کھیر پیا وہندا۔ اور رباب دے پتر دا سر جو ڈٹھے، آواز دے کے آہدا، ہن سمجھ گیا، کربلا چ جنگ نہیں ہوئی، ظلم ہویا۔ آہدا جیہڑے اگلے سر ڈٹھے نیں نا، تے انہاں دا کوئی جرم کیتا ہوسی۔ اے تے ماں نوں ماں ہی نہ سد سگدا۔ آہدا اللہ جانے ماں دی جھولی چ آہی یا بھین پئی کھڈیندی آہی جداں ماریا نیں۔ ایویں رو رو کے آہدا کھڑا ہے، اج کوئی تیرا ہووے ہا، میں اس کولوں پچھاں، تیرا کیہڑا جرم آہی؟ او شریف مکانیو، لفظ کئیں سنن؟ 4 سالاں دی بتول بی بی۔ ایویں پھپھی دے کول کھڑی آہی، پھپھی دا دامن ہلا کے آواز دے کے آہدی ہے، پھپھی وا، اگے لوگ تیرے بھراواں دا پچھدے آہے، توں ڈسیندی آہی ایں، ہن پادری میڈے ویر اصغر دا پیا پچھدا ہے، مینوں دے اجازت میں ڈساں۔ بی بی آہدی ہے، اجازت ہے۔ او شریف مکانیو، سادات غیر سادات، میری سائیں آہدی ہے، جے مسلمان نہیں، کنڈ کر کے میڈے نیڑے آ، جو پچھنا چاہنا ایں میں ڈسینی آں۔ او شریف مکانیو، توڑے عیسائی آہی، ایویں ٹردا چند قدم دور، ایویں کنڈ کر کے کھڑ گئے۔ بی بی آہدی ہے، پچھ، کیا پچھنا ایں؟ پادری ویکھ کے آہدا ہے، بچی ڈسیں ہا، تینڈا نام کیا ہے؟ بی بی آہدی ہے، میڈا ناں ہے سکینہ۔ آہدا ہے، وطن کیہڑا ہے؟ بی بی آہدی ہے، مدینہ۔ آہدا ہے، بابے دا نام کیا ہے؟ بی بی آہدی ہے، حسین۔ عزادارو، جدوں سنیا اس نام سکینہ، وطن مدینہ، بابے دا ناں حسین ہے، توڑے عیسائی آہی، ایویں تڑپ گئے۔ ہکل مار کے آہدا ہے، ماحول بازاری ہے، پچھن تے دل نہ آیا، پچھنا پے گئے۔ بچی ڈسیں ہا، تیرے بابے دی ماں دا نام کیا ہے؟ بی بی آہدی ہے، میرے بابے دی ماں دا ناں ہے فاطمہ زہرا۔ او شریف مکانیو، عیسائی تڑپ گئے، پگ دے پیچ کھل گئے۔ عزادارو، پٹیندا اپنی بستی چ ول آئے۔ قوم دے پاسے ڈیکھ کے آہدے، تہانوں مریم دی طہارت دا واسطہ ہے، اپنے گھر وچ ٹر جاؤ۔ او تہانوں عیسیٰ دے تقدس دا واسطہ ہے، نہ کوئی قیدیاں دا تماشا ویکھے، نہ پتھر مارے۔ قوم ویکھ کے آہدی، انج کیوں پیا آہدے؟ ہکل مار کے آہدا ہے، میں تحقیق کر آیا، انہاں قیدیاں چ مباہلے والی زہرا دیاں دو دھیاں وی کائنی۔